استاد دا ایک شاگرد بہنگا سی، بہنگے نو تانوں پتہ ہے دو نظر آندے پاکستان بھی جی بہنگا ہے، کہندا ہے لبیک پر پابندی لگ سکتی ہے، میں کہا لوا کے وکھا تو کیوں جی اسی جی اس پر پابندی لگ سکتی ہے، میں کہا لواؤ، لبیک تے پابندی لگ جائے گی، کوئی اور نام دا سی بنا لینی، اودے تے لگی پھر اور نام دی بنا لینی، اودے تے لگی پھر اور نام دی بنا لینی، اے تے پترو تواڈے گاٹے لگ گیا کام، اے تے حضور دی امت جاگ اٹھی، آیا آیا دین آیا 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 دین آیا، لبیک توجہ، لبیک تے پابندی لگ گئی اور نہ دی جواب بن جائے، کیوں جناب؟ ہاں جی کیوں جی اسی نہ اے تسی کی سمجھتے ہو ویسے پیچھے ہٹ جانا ہے؟ نہ پیچھے ہن نہیں ہٹنا، اسی ہٹ جاواں گے تے جوان ہے جڑے انہاں دے سینے پھٹ رہے ہیں، اے جوان نہ یہ کہندے ہن تے جناب سمندر وچ بھی گھوڑے پا دینے نے یا رسول توجہ جی ٹھہر جا میں گل تے کرن دے اے ہن کسے دے واسطے چ نہیں کہ مولوی خادم جی پیچھے ہٹ گئے تے مینوں لوگ ویسے گولی مار دے انہاں کہا سانو اگ لا کے مولوی کدھر جاندا، ہن مولوی خادم چوں کے چناچے کرے گا تے مولوی خادم دی گردن لوگ پہلے لانی، انہاں کہا چوں چوں تے پترا ساری زندگی تقریراں کردا رہے ہو جی سانو اگ لا کے ہن پیچھے ہٹدا چل لگے لا، ہن مولوی خادم پیچھے ہٹنا چاہے بھی تے نہیں ہٹ سکدا، ایک ہی صورت پہلے اپنی گردن لوائے گا، اے نہ منڈے کوئی سانو چھڈنا، توبہ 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 توبہ، جڑے مامے نہ بھی لڑ پے، چاچے نہ بھی لڑ پے، محلے داراں نہ بھی لڑ پے، بڑے بھراواں نے جا لالیا او تو لالا ضرور ہے، میں کلمہ محمد عربی دا پڑھے ہٹ، کیوں جی جڑے اس سطح تے بچے آ گئے انہوں نے بچے مولوی خادم چوں ناچ کرے گا تے سب تو پہلے تے میری گردن حاضر ہے، میں توبہ توبہ میں کر ہر ویلے جڑا مینوں کہندا نا میں جی تواڈے واسطے دعا منگدا، میں کہ ایک دعا تو ضرور منگنی، کہ کی؟ میں آکھا دعا منگی جس راہ تے چلیا اللہ اگے لے جائے پیچھے نہ ہٹائے، میں حضور دعا ضرور منگا، پیچھے دا راہ ہی کوئی نہیں نا جی، پیچھے دا مطلب کہ وے کسی غلط کام کیتے جتنے کیتے تے جدوں صحیح کیتے تے پھر اے دا معنی ہے کہ یا اللہ اپنے حبیب دے صدقے دین تخت تے آ جا، توجہ جی میں گل کرن دیو بچے